سنی جی تو پڑھنا دے واہ بھائی واہ علی مشکل گھڑی جانے علی جانے تو پڑھنا دے علی مشکل گھڑی جانے علی جانے تو پڑھنا دے علی مشکل گھڑی جانے علی جانے نہ کر تو خوف محشر دا جلی جانے علی جانے تو پڑھنا دے علی مشکل گھڑی جانے قصیدے 3-4 کونوں سنانے ہیں کتنی بیٹھے نہ کر تو خوف ماشردہ جلی جانے ایک سائیں منظور نہ لازمی جی دوویں بزرگاں دا قصیدہ ایک ایک شعر توڑ جاوا لگا جلی جانے گھڑی جانے علی جانے لو جی علی جانے ریپیٹیشن نیچے ردیف ہے بار بار ہے ہر شعر دے بعد ہے تو اس سے گل نیچے لطف ہے آؤ جڑے بندے حاضر بیٹھو جڑے بندے ٹکر علی شہنشاہ دا تے آقا علی دے خدا دا ٹکر کھاندے ہو سار اٹھاؤ تے دیکھو میرے پاس ہے لوگ اس سلا کیا لے اپنے چہرے تے محبت علی ایک سجا کے وہ جی میں دھرتی دے سینے تے سورج مرے علی نال چمکدا ہے ہر عزادار دے چہرے تے نگری سے تیا لے آقا دی محبت چمکتی ہوئی نظر آوے میں نے پتہ لگے علی شہنشاہ دے پرمانے مستانے بیٹھے کھڑی جانے علی جانے جلی جانے علی جانے قبر حشر اور جنت اے تری چیزاں ذہن وچ رکھو ان ترے چیزاں نو ذہن وچ جگہ دیو پہلا شعر تواڈے حوالے کرنے دی گل کیڑی بیان تے کو ہر کوئی دسدا اے قبر داڑی اندھاری اے مگر جے تو علی دے لدی کی سواری قبر تیری دے وچ ول روشنی جانے علی تاکہ آلے عمر فتح آلے محمد دا لنگر کرامت تے منافق دا کلیجہ جلاما جو جڑے بندے حاضر بیٹھے مجلسی پر جنہ دا دھیان مجلسی چے مات بھی نہ بولے میں نے دکھ لگے گا کھڑی جانے علی جانے جلی جانے علی جانے روشنی جانے علی جانے کلمات بھی نہ لے دوجہ بندے نال گالی نہیں ہووے ہلکے داماتم دار یا زرجیر زن ہووے شاہ کربل دی الفت وچ جیدا زخمی بدن ہووے حشر دے وچ او شاہنامہ تمی جانے علی جان